آبنائے ہرمز وچ کشیدگی ودھ گئی۔ امریکہ دے دوجے دیہاڑے وی ایران اتے بمباری۔ امریکی سینٹکام دا کہنا اے ایران دے 10 فوجی اہداف نوں نشانہ بنایا گیا۔ ویڈیو جاری۔ امریکی فورسز نے ایران دے تجارتی جہاز اتے حملے دے بعد اضافی حملے کیتے۔ صدر ٹرمپ دی ہدایت اتے 27 جون نوں ایہہ کارروائی کیتیاں گئیاں۔ ایران دے سرکاری میڈیا دے مطابق سیرک تے قشم وچ دھماکے دیاں آوازاں سنیاں گئیاں نیں۔ سیرک وچ ٹیلی کمیونیکیشن ٹاور نشانہ بنن دی اطلاع۔ ایران دا کویت تے بحرین وچ امریکی فوجی اڈیاں اتے حملے دا دعویٰ۔ کویت تے بحرین دے حملیاں دے بعد سائرن وجا دتے گئے۔ پاسداران انقلاب نے دسیا کہ کسے وی جارحیت دا جواب تباہ کن کارروائی دے نال دتا جائے گا۔ معاہدے دے تحت آبنائے ہرمز وچ ٹریفک کنٹرول دے انتظامات تہران دے کول نیں۔ خلاف ورزی کرن والے جہازاں دے نال سختی نال نبڑیا جائے گا۔ پچھلے دیہاڑے وی امریکہ تے ایران نے اک دوجے اتے حملے کیتے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی تہران نوں ہور سخت فوجی کارروائی دی دھمکی۔ ایران اتے حملے دے بعد سوشل میڈیا اتے پیغام وچ آکھیا، معاہدے دی خلاف ورزی اتے ایران نوں نشانہ بنایا۔ ایرانی میزائل تے ڈرون سٹوریج دے مقامات تے ریڈار سائٹس اتے حملے کیتے۔ ممکن ہے اسی ہور تحمل دا مظاہرہ نہ کر سکیے۔ سانوں فوجی طریقے نال اس کم نوں پورا کرنا پئے گا۔ انج ہویا تے اسلامی جمہوریہ ایران دا وجود مک جائے گا۔ پاکستان اج دنیا وچ امن دے علمبردار دے ناں نال پہچانیا جاندا ہے۔ امریکہ تے ایران وچکار اسلام آباد معاہدے اتے دستخط فخر دی وجہ ہے۔ وزیراعظم شہباز شریف دا کراچی وچ پاکستان نیول اکیڈمی وچ پاسنگ آؤٹ پریڈ نال خطاب۔ آکھیا، پاکستان دہشت گردی دی جڑ توں خاتمے لئی پرعزم ہے۔ وزیراعظم شہباز شریف دا تجارت لئی سمندری گزرگاہاں اتے بلا رکاوٹ نقل و حرکت دے حق اتے زور۔ عالمی معیشت دی ناگزیر ضرورت قرار دے دتا۔ آکھیا، سمندری رستیاں اتے آزادانہ تے بلا رکاوٹ، روک ٹوک نقل و حرکت دا حق آسائش نہیں، پوری دنیا لئی اک ناگزیر ضرورت بن چکی ہے۔ وزیراعظم دی بھارت ولوں پراکسی دے ذریعے پاکستان وچ دہشت گردی کران دی مذمت۔ کشمیر تے غزہ دے عوام دی حمایت توں پچھے نہ ہٹن دے عزم دا وی اظہار۔ نائب وزیراعظم اسحاق ڈار دا ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال ٹیلیفونک رابطہ۔ ترجمان دفتر خارجہ دے مطابق عباس عراقچی نے امن عمل نوں اگے ودھان وچ پاکستان دا مسلسل تعاون سراہیا۔ اسحاق ڈار نے برطانوی وزیر خارجہ وچکار وی رابطہ۔ اسلام آباد مفاہمتی یادداشت تک اپڑن وچ پاکستان دا کردار قابل قدر قرار۔ ایران تے یو اے ای دے درمیان تجارت بحال۔ ایرانی خبر ایجنسی دے مطابق دبئی دی جبل علی بندرگاہ دے ذریعے دوناں ملکاں دے درمیان تجارت دا آغاز ہو گیا۔ ایران دا یو اے ای لئی پروازاں بحال کرن دا وی فیصلہ۔ ایرانی سول ایوی ایشن دا آکھنا ہے تہران توں دبئی دی پروازاں 1 جولائی توں دوبارہ شروع ہو جان گیاں۔ ایران استنبول مسقط پروازاں لئی ہی بحال کر چکیا۔ قطری وزیراعظم محمد بن حمد الثانی دا سعودی وزیر خارجہ فیصل بن فرحان نوں ٹیلیفونک رابطہ۔ سعودی سرکاری خبر ایجنسی دے مطابق دوناں رہنماواں دی بحرین اتے ایرانی حملے دی مذمت، خطے دے تازہ صورتحال اتے وی گل بات کیتی گئی۔ فرانس وچ بدل وس پئے، گرمی نال 27 شہریاں دے چہرے کھل اٹھے۔ پیرس وچ گرج چمک دے نال بارش، گرمی دا زور ٹٹ گیا، موسم خوشگوار۔ گرمی دی وجہ نال یورپ وچ ہلاکتاں دی تعداد 400 توں ودھ گئی اے۔ سپین وچ اک ہفتے دے دوران 327 موتاں۔ فرانس وچ ہیٹ ویو دی وجہ نال 109 بندے ہلاک۔ جرمنی وچ گرمی دا 6 سالہ ریکارڈ ٹٹ گیا۔ درجہ حرارت 41 ڈگری توں وی ودھ گیا۔ فرانس، اٹلی تے جرمنی سنے کئی ملکاں نے سیاحتی تھاواں بند کر دتیاں۔ مختلف شہراں وچ ایئر کنڈیشنر دی خریداری لئی عوام دا دھاوا۔ اٹلی دا دریا پو سکن لگ گیا۔ سمندری پانی دریا وچ وڑ گیا۔ اٹلی وچ گرمی دی شدت دی وجہ نال ٹریفک سگنل ہی پگھل گیا۔ جرمنی وچ شہریاں نوں ٹھنڈک پہنچان لئی واٹر کینن دا استعمال۔ برطانیہ وچ درجہ حرارت 39.9 ڈگری تک اپڑ گیا۔ 700 توں ودھ پروازاں تاخیر دا شکار۔ آسٹریا، اٹلی، ہنگری، چیک ریپبلک وچ ہیٹ ویو۔ وینزویلا وچ تباہ کن زلزلے نال ہلاکتاں دی تعداد 1430 ہو گئی۔ ہلاک بندیاں وچ 60 چینی شہری وی شامل، 3366 بندے زخمی، 51,000 بندے لاپتہ۔ ملبے تھلے دبے بندیاں لئی زندگی دی امید رستہ گولڈن ونڈو ہر لمحے بند ہون لگیاں۔ گولڈن ونڈو دا مطلب ملبے تھلے دبے بندیاں لئی شروع دے 72 گھنٹے نیں۔ ریاست لا گویرا وچ ملبے توں دو عورتاں نوں زندہ کڈھ لتا گیا۔ قائم مقام صدر دا ریاست لا گویرا نوں فوجی کنٹرول which دین دا اعلان۔ سپین، جرمنی تے سوئٹزرلینڈ دیاں ریسکیو ٹیماں کاراکاس اپڑ گئیاں۔ دوجھے پاسے جاپان دے مشرقی ساحلی علاقیاں وچ زلزلہ۔ جاپان دے ہونشو ریجن وچ جھٹکے محسوس کیتے گئے۔ ریکٹر سکیل اتے زلزلے دی شدت 6 ریکارڈ کیتی گئی۔ اسلام آباد، پنجاب، کے پی، آزاد کشمیر، گلگت بلتستان وچ زلزلہ، شدت 5.9، گہرائی 178 کلومیٹر ریکارڈ۔ مرکز کوہ ہندوکش ریجن افغانستان سی۔ لاہور، راولپنڈی، سرگودھا، شیخوپورہ وچ وی زلزلے دے جھٹکے۔ پشاور، باجوڑ، چارسدہ، مردان سمیت کے پی دے کئی شہراں وچ زلزلہ۔ کے پی کے اسمبلی وچ اراکین نشستاں توں اٹھ گئے۔ اجلاس 5 منٹ لئی مؤخر رہیا۔ بلوچستان وچ جمعے توں ہن تک درمیانے درجے دے پنج زلزلے آ چکے۔ بارکھان تے قریبی علاقیاں وچ زلزلے دی شدت 5.2 ریکارڈ کیتی گئی۔ قلعہ عبداللہ وچ زلزلے دے جھٹکے محسوس کیتے گئے۔ تحصیل کنگری وچ دو روز دے دوران زلزلے دے متعدد جھٹکے، 110 توں ودھ مکان متاثر، 18 بندے زخمی۔ وزیراعظم دا نقصانات اتے اظہار افسوس، متاثرین نال اظہار ہمدردی۔ لبنان اسرائیل معاہدے وچ اسرائیلی فوج دی لبنان وچ موجودگی نوں توسیع دین اتے مظاہرے۔ بیروت سنے کئی شہراں وچ لوکی سڑکاں اتے نکل آئے، ٹائر ساڑ کے احتجاج کیتا، حکومت دے خلاف نعرے لائے۔ سیکرٹری جنرل حزب اللہ نعیم قاسم دا آکھنا ہے، فریم ورک معاہدہ ذلت، رسوائی تے خودمختاری دا سودا ہے۔ معاہدے نال لبنانی علاقے اسرائیل وچ ضم ہون دا خدشہ۔ انتہا پسند اسرائیلی وزیر نے معاہدے نوں سنگین غلطی قرار دے دتا۔ اسرائیلی وزیر اتمار بن گویر دی لبنان اسرائیل معاہدے اتے تنقید۔ آکھیا، لبنانی ریاست حزب اللہ نوں غیر مسلح نہیں کرے گا، حزب اللہ نوں صرف اسرائیلی فوج ہی ختم کر سکدی ہے۔ دوجھے پاسے اسرائیل دے لبنان دے نال فریم ورک معاہدے دے 21 دن بعد ڈرون حملہ۔ لبنانی سرکاری ایجنسی دے مطابق اسرائیل نے نبطیہ دے نیڑے حملہ کیتا۔ آئی پی پی نوں گلگت کابینہ وچ پنج اہم وزارتاں دتیاں جان گیاں۔ پیپلز پارٹی تے آئی پی پی دے درمیان پاور شیئرنگ فارمولا سامنے آ گیا۔ ذرائع آئی پی پی دے مطابق آزاد کشمیر انتخابات وچ وی دوناں جماعتاں دے درمیان سیاسی مفاہمت دا امکان۔ وزیر اعلیٰ پنجاب دے معاون خصوصی شعیب مرزا دی سرگودھا وچ مقتولہ بچی دے گھر آمد۔ سوگوار خاندان نوں وزیر اعلیٰ مریم نواز دا تعزیتی پیغام پہنچایا۔ ڈی پی او نے متاثرہ خاندان دے نال پریس کانفرنس وچ آکھیا، بچی دے قتل دے بعد ملزم کھانا لین دے بہانے دکان توں چلا گیا سی۔ بچی دی لاش جیہڑے کمرے وچ سی، اوہدی چابی وی ملزم دے کول سی۔ ملزم دا شام نوں دکان بند ہون دے بعد بچی دی لاش ٹکانے لان دا ارادہ سی۔ تحقیقات دے دوران پنج بندیاں دے کردار دا جائزہ لتا جا رہیا ہے۔ 18 مشکوک بندیاں دے نمونہ لاہور فارنزک لئی بھیجے نیں۔ اسیں پی ٹی I وانگ ملک نوں دیوالیہ نہیں کر رہے۔ سینئر وزیر پنجاب مریم اورنگزیب دا صوبائی اسمبلی وچ اظہار خیال۔ آکھیا، پی ٹی I دے بلین ٹری سونامی نالوں وڈا فراڈ پاکستان دی تاریخ وچ نہیں ہووے گا۔ وزیر اعلیٰ مریم نواز صوبے دی ترقی تے خوشحالی لئی کم کر رہیاں نیں۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری نے آکھیا، اسیں بطور اپوزیشن ویلا گزاریا، 4 من بعد بولن نہیں دتا جاندا سی۔ پنجاب اسمبلی وچ اپوزیشن دا شور شرابہ۔ پنجاب دا مالی سال 2026-27 the budget منظور۔